پاکستان اور انڈیا دے تناظر دے وچ کرکٹ ہمیشہ اک بیٹ بال توں اگے دی اک کہانی رہی ہے۔ ایتھے ہر میچ صرف اور صرف سکور نہیں ہوندا، بلکہ اک سفارتکاری دا امتحان ہوندا ہے اور ہر کھلاڑی اک چلدا پھردا، سمجھ لو، اک مہرا ہوندا ہے۔ جدوں سیاست سخت ہوندی ہے نا، تے کرکٹ سب توں پہلے متاثر ہوندی ہے، خاص کر کے پاکستان اور بھارت دے وچ۔ انڈین سرزمین دے اتے آئی سی سی دے ایونٹس ہون یا فیر پاکستانی نژاد کھلاڑی ہون جیہڑے کہ کسے ہور ملک دی نمائندگی کردے پئے ہون، سب توں پہلے پاسپورٹ اور اجازت نامے جیہڑے نیں، اوہدے اتے ہتھ پا لیندے۔ آئی سی سی دے حالیہ اقدامات، خاص کر کے پاکستانی نژاد کھلاڑیاں دے جیہڑا ویزا معاملات نیں، اوہدے وچ مداخلت کرنا، ایہہ ثابت کردا ہے کہ عالمی کرکٹ ہن صرف اور صرف سیاسی حقیقتاں توں اکھاں نہیں چرا سکدی۔ آئی سی سی ایہہ جاندی ہے کہ اگر کھیڈ نوں واقعی گلوبل رکھنا ہے تاں فیر میدان تاں سجے گا، چاہے میزبان ملک دی سیاست کچھ وی ہووے۔ پاکستانی کرکٹرز جیہڑے نیں، اوہ اج وی جیہڑیاں بہت ساریاں عالمی لیگز ہوندیاں نیں، اوہناں وچ براہ راست اوہناں دی ڈیمانڈ ودھدی ہے۔ انڈیا واسطے کرکٹ اک قومی جنون ہے اور اسی جنون دے کر کے کرکٹ اوتھے صرف اور صرف کرکٹ نہیں ہے، اوہ ریاستی بیانیے توں وی الگ نہیں ہے۔ اس طرح دے حالات دے وچ پاکستان دے نال کرکٹ یا تاں فیر مکمل بند کر دیندے ہے یا فیر انتہائی کنٹرولڈ ماحول دے وچ رکھیا جاندا ہے۔ سیاستداناں توں زیادہ آئی سی سی اس چیز نوں اچھی طرح سمجھدی ہے کہ ایہہ میچ کنا امپورٹنٹ ہوندا ہے اور ایہی وجہ ہے کہ آئی سی سی بار بار ایہہ پیغام دیندی نظر آندی ہے کہ کھیڈ نوں یرغمال نہیں بنایا جا سکدا۔ اگر کرکٹ واقعی اک ورلڈ گیم رہنی ہے تاں فیر پاکستان نوں الگ نہیں رکھ سکدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج نا آپاں کوئی وی سیاسی وی لاگ نہیں کرنا، اج آپاں کرکٹ دے بارے چ گل کرنی ہے۔ لیکن یار، کرکٹ دے وچ وی اج کل بڑی سیاست ہوندی پئی ہے اور میں سمجھدی کہ کرکٹ صرف اک کھیڈ سی، ویسے اوہنوں کھیڈ ہی رہنا چاہیدا سی۔ ہن اوتھے وی سیاست جیہڑی نا اوہ وڑی پئی ہے۔ کرو جناب وی لاگ شروع، اج کرکٹ دے بارے چ گل کردے ہاں۔ بڑیاں خبراں گردش کردیاں پئیاں نیں۔ جیہڑی میں گل کیتی ہے کہ کرکٹ اگر صرف اک کھیل ہوندا تے ایہہ فیر جیہڑیاں سرحداں نیں نا، اوہدے تک نہ رکدا، ویزا دفاتر تک جیہڑا نا اوہ نہ اٹکدا اور آئی سی سی نوں وچ آ کے جیہڑا نا اوہ جیہڑا دانا ہے نا اوہ نہ پانا پیندا۔ لیکن پاکستان اور انڈیا دے تناظر دے وچ کرکٹ ہمیشہ اک بیٹ بال توں اگے دی اک کہانی رہی ہے۔ ایتھے گیند بلا نہیں ہوندا، ایہہ اگے دی کہانی ہے۔ ایتھے ہر میچ صرف اور صرف سکور نہیں ہوندا، بلکہ اک سفارتکاری دا امتحان ہوندا ہے اور ہر کھلاڑی صرف اک کھلاڑی نہیں ہوندا، بلکہ اک چلدا پھردا، سمجھ لو، اک مہرا ہوندا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، حالیہ جیہڑے سال گزرے نیں، حالیہ سالاں دے وچ ایہہ حقیقت ہور زیادہ واضح ہو گئی ہے کہ جدوں سیاست سخت ہوندی ہے نا، تے کرکٹ سب توں پہلے متاثر ہوندی ہے، خاص کر کے پاکستان اور بھارت دے وچ۔ خاص کر کے ویسے بھارت دے وچ پاکستانی کھلاڑیاں دے ویزے، اوہناں واسطے مسئلے پیدا ہو جاندے آ۔ انڈین سرزمین دے اتے آئی سی سی دے ایونٹس ہون یا فیر پاکستانی نژاد کھلاڑی ہون جیہڑے کہ کسے ہور ملک دی نمائندگی کردے پئے ہون، ہر جگہ تے کھیل دے وچ سب توں پہلے پاسپورٹ اور اجازت نامے جیہڑے نیں، اوہدے اتے ہتھ پا لیندے۔ اور ایہی اوہ لمحہ ہے جتھے آئی سی سی دا کردار محض صرف اور صرف اک سپورٹس باڈی دے طور تے نہیں ہوندا، بلکہ سپورٹس باڈی توں ودھ کے اک سفارتی ثالث دا بن جاندا ہے۔ آئی سی سی دے حالیہ اقدامات، خاص کر کے پاکستانی نژاد کھلاڑیاں دے معاملے دے وچ جیہڑا ویزا معاملات نیں، اوہدے وچ مداخلت کرنا، ایہہ ثابت کردا ہے کہ عالمی کرکٹ ہن صرف اور صرف سیاسی حقیقتاں توں اکھاں نہیں چرا سکدی۔ آئی سی سی ایہہ جاندی ہے کہ اگر کھیڈ نوں واقعی گلوبل رکھنا ہے تاں فیر میدان تاں سجے گا اور میدان تاں فیر برابر دا ہونا چاہیدا ہے، چاہے میزبان ملک دی سیاست کچھ وی ہووے، بھاویں اوہدی سیاست دے وچ جو مرضی چلدا پیا ہووے۔ اور ایہی وجہ ہے کہ ورلڈ کپ ورگے جیہڑے ایونٹس نیں، اوہناں دے وچ کھلاڑیاں دی شرکت نوں یقینی بناؤن واسطے اک دباؤ وی پایا جاندا ہے اور سفارتی راہ وی کڈھے جاندے نیں۔ اچھا، بہرحال، پاکستان واسطے کرکٹ جیہڑا ہے، اوہ ہمیشہ اک سافٹ پاور رہی ہے۔ مشکل ترین حالات دے وچ وی، چاہے ٹیم کمزور ہووے یا سیاست تلخ ہووے، پاکستان جیہڑی نا براہ راست کوئی وی کم کردا تے اوہ ٹھا دل تک وجدا جا کے۔ اور ایہی وجہ ہے کہ پاکستانی کرکٹرز جیہڑے نیں، اوہ اج وی جیہڑیاں بہت ساریاں عالمی لیگز ہوندیاں نیں، اوہناں وچ براہ راست اوہناں دی ڈیمانڈ ودھدی ہے۔ اور ایہی اوہ امیج ہے جو کہ سیاست دی جیہڑی سخت دیوار ہے نا، اوہدے وچ اک دراڑ پا دیندا ہے۔ انڈیا واسطے کرکٹ اک قومی جنون ہے۔ خیر، پاکستان واسطے وی کرکٹ اک قومی جنون ہے، لیکن انڈیا واسطے وی ہیگا۔ اور اسی جنون دے کر کے کرکٹ اوتھے صرف اور صرف کرکٹ نہیں ہے، اوہ ریاستی بیانیے توں وی الگ نہیں ہے۔ جدوں انڈیا کھیڈدا ہے تے حکومت وی دیکھدی ہے، میڈیا وی دیکھدا ہے اور دنیا وی دیکھدی ہے۔ اس طرح دے حالات دے وچ پاکستان دے نال کرکٹ یا تاں فیر مکمل بند کر دیندے ہے یا فیر انتہائی کنٹرولڈ ماحول دے وچ رکھیا جاندا ہے۔ لیکن سچ ایہہ ہے کہ جدوں پاکستان اور انڈیا دا میچ ہوندا ہے تے اوہ صرف اور صرف دو ٹیماں دا مقابلہ نہیں ہوندا، بلکہ اوہ دنیا دے سامنے اور پوری دنیا دے وچ سب توں زیادہ دیکھن والا جیہڑا میچ ہوندا نا، اوہ ہوندا ہے۔ ایہہ سپورٹس ایونٹ بن جاندا ہے پوری دنیا دے وچ۔ اور ایہہ حقیقت ہے کہ سیاستداناں توں زیادہ آئی سی سی اس چیز نوں اچھی طرح سمجھدی ہے کہ ایہہ میچ کنا امپورٹنٹ ہوندا ہے۔ اور ایہی وجہ ہے کہ آئی سی سی بار بار ایہہ پیغام دیندی نظر آندی ہے کہ کھیڈ نوں یرغمال نہیں بنایا جا سکدا۔ اگر ورلڈ کپ ہونا ہے، اگر ریونیو آنا ہے، اگر کرکٹ واقعی اک ورلڈ گیم رہنی ہے، تاں فیر پاکستان نوں الگ نہیں رکھ سکدے اور انڈیا نوں مرکز بنا کے سارا کجھ نہیں چل سکدا۔ کرکٹ صرف اور صرف انڈیا دے اشاریاں تے نچے گی نہیں۔ ویسے کھیڈ نوں چلاؤن واسطے توازن بڑا ضروری ہے اور توازن سفارتکاری دی اک پہلی شرط ہے۔ لیکن ایتھے اک دلچسپ تضاد ایہہ وی ہے کہ سیاست وی اپنی جگہ تے، ویسے ایہدی تلخی اپنی جگہ تے، لیکن میدان دے وچ جدوں کھلاڑی کھیڈدے ہے تے اوہ اک دوجے دی عزت وی کردے ہے، اک دوجے دا ساتھ وی دیندے ہے۔ خاص کر کے جیہڑے انڈین کرکٹرز نیں، اوہ ہمیشہ پاکستانی کرکٹرز دی تعریف کردے نیں۔ اور مشکل وقت دے وچ جدوں اودوں دباؤ آندا ہے تے پاکستان دے خلاف کجھ بول وی دیندے نیں انڈین کھلاڑی۔ لیکن بہرحال ایہہ ایونٹ جیہڑا ہے اوہ اگے مزید کداں دیاں تبدیلیاں لے کے آندا ہے، کی کرکٹ شائقین جیہڑے نیں اوہ آئی سی سی نوں انجوائے کر سکن گے؟ کیونکہ پاکستان اور انڈیا دا میچ وی ہے اور بڑا کرارا اور تگڑا میچ جیہڑا نا اوہ پیچا پینا ہے پاکستان دا تے انڈیا دا۔ ساری دنیا خیر ایہی امید کردی پئی ہے۔ جنے وی لوک اس میچ نوں دیکھدے نیں، خاص کر کے پاکستان اور انڈیا دے میچ نوں، اوہ تاں ایہی چاہندے آ کہ ایہہ میچ لازمی ہووے۔ آخرکار کرکٹ پاکستان اور انڈیا دے درمیان اک ایسا واحد میدان ہے جتھے مقابلہ جنگ وچ نہیں بدلدا اور دشمنی اک تماشے وچ نہیں بدلدی، لیکن انفارچونیٹلی اوہ وی اک جنگ دا میدان بندا جا رہیا۔ اس امید دے نال کہ ایہہ کرکٹ دا میدان ہن جنگ دا میدان نہ بنے، ایہدے نال ہی ہن تسی مینوں دیو اجازت۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔